صفتاں اچیاں والا پیر میرا، صفتاں اچیاں والا پیر میرا، صفتاں جندیاں دنیا تمام کر دیں، جندے نازوں ٹھاوندائے رب خالق، خلقت سب اوندا احترام کر دیں۔ نازاں والا جب دھرتی تے پیر رکھے، نازاں والا جب دھرتی تے پیر رکھے، دھرتی جھک جھک لف لف سلام کر دیں۔ نتک اوندی خاموشی تو جاواں صدقے، جندی چپ وی حافظ کلام کر دیں۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام کائنات حضرت محمد رسول اللہ، سارے بولو پیار اور محبت دے نال درود پاک سارے پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ جڑے ساتھی بھائی بار کھڑے ہو اندر آ جاؤ، نبی علیہ السلام دی بات آپ سرکار دے فرامین بڑے احترام نال بہ کے سماعت فرماؤ، اپنیاں گلاں باتاں سب چھوڑ کے اندر آ جاؤ۔ جندی گل میں سنان لگا اللہ نے ان دے ورگا 14 طبقاں چے بنایا ہی کوئی نہیں۔ توجہ نال تیان نال اللہ ان دے رسول دی گل سننی۔ میرے بڑے پیارے بھائی قاسم صاحب نے جڑا میرے ذمہ مضمون لگایا ہے نا، وہ ہے کہ اکھاں چو نکلن والا پانی صحابہ کرام دے آنسو، دعا کرو اللہ ساڑیاں اکھاں بھی رون والیاں بنا دے، اللہ سانو بھی اپنے کولوں ڈر کے اللہ رون دی توفیق عطا فرما۔ اے بڑے مسئلیاں دا پتہ ہے، کوئی دنے کوئی رات کوئی پیشی علے کوئی زور اثر علے آکے مولوی صاحب دے پیر نپ دیو، مولوی صاحب کوئی ایا وظیفہ دسو کہ راتوں رات ہی لکھا پتی ہو جان، کوئی آندہ ہے ایا عمل دسو او نال دا مکان مل جائے، کوئی آندہ ہے ایا عمل دسو او زمین مینوں مل جائے۔ ایک کدی کسے نہیں آکے پوچھیا مولوی صاحب قاری صاحب اے عمل دسو کہ جہنم کو لو بھی بچ جاں۔ کدی کسے نے اے نہیں مسئلہ پوچھیا مولوی صاحب اے مسئلہ دسو قبر دے عذاب کو لو بچ جاں۔ جنہ دی جیب جنت دا ٹکٹے اونا دے کی حالات نے آ دساں مدینہ شہر اللہ سب نو زیارتاں کروا دے۔ آمین تے آکھو نا۔ کائنات دے سردار پیغمبر جناب محمد، درود پاک سارے پڑھو رحمت دا نزول ہو جائے گا جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ آپ تشریف فرمانے حضرت دا ایک یار آ گیا نا، آکے سامنے بہ جاندائے اکھاں چ پانی آ گئے، آندہ سونے کی کرام مینوں ایسا عمل دس دیو میں جہنم کولوں بچ جاواں، مینوں ایسا عمل دسو 50,000 سال دا دن
او سختی گرمی دا دن اللہ کیویں آسانیاں کر دین گے جن نے آ کے پوچھے آئے نا ان دی جیب چے جنت دا ٹکٹ جن دے کولوں پوچھا جا رہا ان دا نام محمد صلی اللہ علیہ وسلم آندہ سونے کی کرام آپ فرماندے نے اقبا آن والے آؤ جے جانائے اللہ دنیا دے دکھ بھی دور فرما دینا جے جانائے اللہ پاک اگلے جہان دے دکھ بھی اللہ اوے میرے یار اقبا سن لیتے آن دے نال اوے سونے آن تمہیں سن لیتے آن نال جے جانائے اللہ پاک دنیا دے دکھ بھی دور فرما دینا جے جانائے اللہ پاک اگلے جہان دے دکھ بھی دور کر دین جے جانائے قبر دے دکھ بھی دور ہو جان جے جانائے محشر دے میدان اندر اللہ سارے دکھ دور فرما دیں آن نسخہ دسن والے کون نے جندہ نام محمد صلی اللہ علیہ وسلم آن فرما دینے واب کے آلہ خلطیاتکن واب کے آلہ خلطیاتکن اوہ میرے یاروں کبا جے چانائیں اللہ سارے دکھ دور فرما دیں اپنی آنکھاں چوں پانی بہایا کر رویا کر اوہ سونے آم تم بھی رویا کرنا اللہ پاک دے سامنے کھڑا ہو جایا کر تو حجر دا ٹائم ہوئے اللہ پاک دے سامنے ہاتھ بان کے تم بھی رویا کر اللہ اس ٹائم تے آپ آوازہ مار رہے ہوں دینے اللہ تے آپ آوازہ مار دینے آجا مانگ لے جو کچھ جانائیں آجا مانگ لے جو کچھ جانائیں تیرا رب ہاں کیوں شرمانائیں دار غیران دے کیوں جانائیں پڑھو لا الہ ماندار نال ساریاں بولنا ہے سارے بولو بھائی قاسم تسی نہیں بولو سارے علماء کرام سارے کلمہ پڑھو لا الہ الا اللہ اللہ دے مارا ساتھ میں آپ سوالی نو دیوان دان نموڑا خالی نو کیوں چھڑے آئی میرے در آلی نو پڑھو لا الہ اوہ سارے بولو پڑھو لا الہ الا اللہ اللہ دے میرے بندے مینو ملن دا لگ دام کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں چوکی دار میں بوے بٹھایا نہیں پڑھو لا الہ الا اللہ اللہ دے خالی ہاتھیاں میں جولی پار دیوام تینو مال اولاد تے زار دیوام تیری ہر مشکل کار حال دیوام پڑھو لا الہ کلمہ تے سارے پڑھ لو پڑھو لا الہ الا اللہ حضرت جی اکھاں جو پانی بہایا کر حضرت ابو بکر صدیق سابق قید رضی اللہ تعالیٰ عنہ اور ایک کروڑوں بار رضی اللہ تعالیٰ عنہ ایک کون ابو بکر نے جنہ دے بارے سرکار نے آکھے انہی دیر تک کوئی بندہ نبیاں تو بعد کوئی بندہ جنت نہیں پیر پا سکتا نام جب تک میرا یار ابو بکر نہ جنت پیر رکھ دیں ہائے کون ابو بکر جنہوں میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان ابو بکر جی توانوں جنت دیاں 8 دروازیاں چوں آوازاں لگ جان گیاں ہائے کون ابو بکر دنیا تے بھی میرے پاک محمد دے نال اپنی قبر پاک اندر
اندر بھی نبی علیہ السلام دا گوان کل محشر دے میدان وچ بھی اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نالیون گے نام انہا روندے سن ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اوہ دس مینو اللہ دا واسطہ دے کے پوچھن لگا اوہ دس ابو بکر صدیق دا کی گناہ سی اوہ کیوں روندے سن حضرت ابو بکر کیوں روندے سن این کروں باہر نکل جان دیں درختاں والے وے کے رون لگ پین دیں آندے ابو بکر کاش کے تو درخت ہوندہ لوکی تینوں کٹ کے لے جاندہ اللہ پاک دے سامنے کھڑا تے نہ ہونا پیندہ اینا ڈار حضرت ابو بکر صدیق نو رضی اللہ تعالیٰ عنہ اینا آنکھاں چوں پانی بہان دیں جناب فاروق اعظم سب کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ اے صحابی بیان کر دے آندے اللہ پاک دی قسم مدینہ شہر اللہ جن آئے نے سارے انوی مدینہ وخا دے جنہیں مدینے جانا ایک واری سجا ہاتھ چوک کے آمین کہہ دیوں اللہ جنہ نے ہاتھ چوک لے اللہ سونیا لے جان تو مسبب بولا سباب اور کڑا مدینہ ساڑا بابا سمسام رحمت اللہ علیہ میں نکل گیا آندہ جیدوں کندان دسن مدینے دیاں تیوہ ساری انٹھار دیاں سینے دیاں کہہ دیو ایک واری پھر سبحان اللہ کہہ دیو مولانا عثمان ساجد آگئے تسی سارے بولو سبحان اللہ بابا جی آندے نے جدوں کندان دسن مدینے دیاں تیوہ ساری انٹھار دیاں سینے دیاں دلوں حسد تے بغض تے کینے دیاں واہ رگڑ مکاری صاحب واہ رگڑ مجائیاں ہوندیاں نے ہر پاپی دل دیاں تو کے پیاں خوب صفائیاں ہوندیاں نے اور جدوں روزائے اطہر اے نظر پوے ایسا دل بے صبر نو صبر پوے اے بے نور اکھانوں نظر پوے یک دم روشنائیاں ہوندیاں نے ہاتھ آڈے آڈ توجہ ہاتھ آڈے آڈ بوام کمینہ میں ہاتھ چوک چوک بوام کمینہ میں منگا رب کولو شہر مدینہ میں پتہ نہیں ایک دو منظور دعاواں ہوندیاں نے اے مدینہ شہر تے مسجد نبوی اللہ جن آئے نے زیارتاں کروا دیں اللہ تینوں تیری ذات دا واسطہ ہی اینا جو جننے بچارے پریشان نہیں جنہ حال آج تک بیت اللہ نہیں ویکھیا تیرے یار دا شہر مدینہ نہیں ویکھیا اللہ ایسا بہانہ بنا ساریاں نوی مکہ مدینہ وخا دیں جناب فاروق اعظم اے صحابی بیان کر دیں آندہ صبح دی جماعت کروا رہے سن اے مصلی رسول نبی علیہ السلام دے مصلی تے کھڑیاں ہو کے اے جماعت کران والا کون ہے اے 22.5 لاکھ مربع میل دا حکمران ہے آج مصلی تے کھڑیاں ہو کے آج جماعت کران والا کون ہے جن دے بارے سرکار نے آکھے لو کانا بادی نبی اللہ کانا عمر اگر میرے تو بعد نبیاں نہ ہوندہ اللہ میرے یار عمر نو نبی بنا دیں دیں آج مصلی تے کھڑا ہون والا کون ہے جنوں بے کے شیطان نس جاندہ ہے آج سرکار دے مصلی تے کھڑیا ہو کے جماعت کران والا کون ہے اوے او جڑا 14 گلاں کرے اللہ سمان تو 14 ایتاں بنا کے اپنے یار دے سینے تے اتار دے
مسجد نبوی اندر کھڑے ہو کے اے جماعت کروا رہے سن، اے نہ روئے اے صحابی آندہ میں باہر کھڑا ہوں، پچھلی صف تے کھڑا ہوں، جناب فاروق اعظم اے ساتھ آئے، انما عاشقو بسی و حزنی الاللہ، میں اپنے کناں دے نال سنے آئے فاروق اعظم دیاں ہچکیاں لگ جاندیاں نہیں، اور 10 کی گناہ میرے فاروق دا اج نمازاں چے کیوں چیخاں نکل گئیاں نہیں۔ اللہ جاندا ہے ساڈے اکھاں چے تے رمضان دا پورا مہینہ اسی 30 پارے سن لینے ہاں، ساڈیاں اکھاں دے وچ ایک دن بھی قرآن سن کے پانی نہیں آیا۔ اج نہ عشاء دی نماز یا مغرب دی نماز پڑھی، اور تواڈے وچوں ایک بندہ بھی کھلی بانگ کر کے نہیں کہہ سکدا میں عشاء دی نماز سجدے پہ کے روندا رہا، میں مغرب دی نماز اندر میں سجدے دی حالت چ روندا رہا، اور سونے اسی گناہ کر کے نہیں روندے، صحابہ نے کیاں کر کے رون والے حضرت عثمان غنی سابق قائد رضی اللہ تعالیٰ عنہ ایک قبرستان دے کولوں لنگ دے، میرے عثمان دے کولوں لنگیا نہیں سی جاندا، ایک قبراں تے کھو کے رون لگ پیندے، اور کر دعویٰ کر جرت، اور کی گناہ سی میرے عثمان دا، اینا کیوں رون دے سن، ایک کون عثمان اے مدینے والیاں نے حضرت عثمان دا پانی بند کر دیتا گیا، جناب عثمان غنی اپنے مقام دی چھت سے چڑھ گئے، این بانگ کھڑی کر کے فرمان لگ گئے، اوے مدینے والے ہو ویکھو میرے ولے میں عثمان، اوے مدینے والے ہو میں گل نہیں سی کرنی، آج مجبور ہو کے بولن لگا ہوں، میرا پانی کیوں بند کر دیتا گیا ہے، مینوں مسجد تے نماز پڑھن تو کیوں منع کر دیتا گیا ہے، اوے مدینے والے ہو ویکھو میرا گناہ عثمان دا کی، میں گل نہیں سی کرنی پر کر دینا، میرا پانی بند کیتا جے میرا گناہ کی، میں عثمان اللہ نے مینوں اینیاں دولتاں دے چھڑیاں نہیں، اوے کون نہیں جاندا حضرت عثمان نو رضی اللہ تعالیٰ عنہ، اوے کون نہیں جاندا حضرت عثمان بہت بڑے تاجر بہت بڑے مالدار سن، حضرت عثمان اپنے مکان دی چھت تے کھڑیاں ہو کے فرمان لگ گئی، اوے مدینے والے ہو میں عثمان میں عثمان، اوے مدینے والے ہو جننے نہ پیسہ ہون دے باوجود میں کلمہ پڑھن تو پہلا بھی کسے دی تھی پہنوں نہیں سی تکیا، اینا پیسہ ہون دے باوجود میں کلمہ پڑھن تو پہلا میں کسے دی تھی پہن والے نہیں تکیا، اوہ سونے آم اے تے کلمہ پڑھن تو پہلے دیاں گلاں سنان دے، اے کلمہ پڑھ کے کی کر دے ہون گے تے کی گناہ میرے عثمان دا، قبران تے بے کے رون لگ پیندے سن، اوہ کی گناہ حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ اکھاں چوں پانی بہاندے سن، اللہ دے پاک پیغمبر جناب محمد، اوہ درود پاک دی چھال پا دے جناب محمد صلی اللہ علیہ وسلم، مدینہ شہر اللہ جن آئے نے سارے نوی مدینہ وخا دے، جانا جے کے ٹلے جے اللہ سب نو لے جے آمین آکھیں، ویکھاں گلیاں میں شہر مدینے دیاں، تیواں ساریاں ٹھار دیاں سینے دیاں، جنوں جنوں سمجھ آئی او ضرور بولے، ویکھاں گلیاں میں شہر مدینے دیاں، تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں، لگن گولتے ہائے لگن گولتے عشق دیاں نیران دے وچ دل لگ دے نبی جی دے پیران دے وچ، جندہ دل لگ دے مدینے چیو بولے، ویکھاں گلیاں آکھو آمین،
ویکھاں گلیاں میں شہر مدینے دیاں تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں لگن گوتے عشق دیاں نہراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ میرا پیر سچا پیراں دا پیر سجنا جندے نام نے کلیجہ دتا چیر سجنا ہون موڑ ہائے ہون موڑ نہ بھیجو مینوں غیراں دے وچ دل لگدا ہے سارے بولو دل لگدا ہے نبی جی دے سارے میرے نال پڑھنا پیراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ دل کردا ہے ہائے دل کردا ہے میں روزے دے پاس ہوواں اس جنت تو کدے نہ اداس ہوواں لکھیا جاواں ہائے لکھیا جاواں میں صدیقاں تے فاروق دے وچ دل لگدا ہے او جنوں ٹھنڈ پئی مدینے دا نا سن کے او ضرور بولے دل لگدا ہے نبی جی دے قسم سما بنا دیو مدینے دا نام پہ ہے ویکھاں اللہ دی قسم مدینہ ہی مدینہ دل کردا ہے میں روزے دے پاس ہوواں اس جنت تو کدے نہ اداس ہوواں لکھیا جاواں ہائے لکھیا جاواں میں صدیقاں تے فاروقاں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ پیریاں لگیاں ازل دیاں توڑیو نہیں میرا منہ سونے والوں موڑیو نہیں کیوں پیارین دیو ہائے پیارین دیو مینوں دے پیراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے سارے کہو سبحان اللہ ایک باری پھر کہہ دیو حضرت اپنے شہر مدینے اندر نے ایک کان والی آئی اندی اکھاں چ پانی آ رہے نے اور سونے اکھاں چ پانی بہایا کر اللہ دے ڈر دی وجہ کر کے رویا کر ایک میاں سوا گیا اللہ جہنم دی آگ پکم کر دے گا آن والی کون ہے سامنے آکے کھڑی ہو گئی ہے نام آن دیئے طاہرنی یا رسول اللہ آن دیئے سونے میرے کلوں غلطی ہو گئی ہے میرے تے ہاتھ لا دیو اے تو ثابت ہوندہ گناہ غلطی انسان کو نو ہوئی جاندی ہے گناہ انسان کو نو ہوئی جاندہ ہے غلطی ہو جائے گناہ ہو جائے اللہ دی قسم غلطی ہو جائے گناہ ہو جائے پریشان نہ ہویا کر گناہ ہو جائے اللہ دے سامنے ہاتھ پھیلا دیا کر کیا کر استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ اندہ ترجمہ بندہ اللہ چنگا یا مندہ اللہ چنگا یا مندہ آخرت تیرا بندہ اللہ چنگا یا مندہ آخرت تیرا بندہ میری دلی مراد عطا کر دے میری ہر ایک معاف خطا کر
کر دے تو آکھیا سی غیر تو نہ منگی میں تو منگدا وی تے نہ سنگی جے تو نہ منگے انسان نہیں جے نہ دیواں رحمان نہیں سامنے آ کے کھڑی ہو گئی اکھاں چوں پانی بہائی جاندی آندی سونے طاہر نی یا رسول اللہ میرے تے ہاتھ لا دیو میں غلطی کر بیٹھی آپ فرمان لگے بی بی گناہ تے تو کیتا ہے آترے پیڑ اندر جرا بچہ اندہ کی گناہیں جب تک بچہ نہ پیدا ہویا میں محمد تیرے تے حد نہیں لا سکدا او بھی ٹائم آ گئے انہیں بچہ چکے آئے نام اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے اے سامنے آکے کھڑی ہوگی روئی جاندی آندھی سونے میں نو ساری رات نیندر نہیں آندی میں نو ساری رات نیندر نہیں آندی جے میں مر گئی تے اللہ نو کی جواب دیاں گی لہذا میرے تے حد لا دیو آپ فرمان لگے بی بی حالے بچہ تے ماں دا محتاج جب تک بچہ کھانا نہ کھائے گا میں انہیں دیر تیرے تے حد نہیں لا سکدا او بھی ٹائم آ گئے آپ سرکار دے سامنے بچے نو چکی ہے روٹی ہتھی پکڑائی ہے تے سامنے کھڑی ہوگی آندھی سونے میں نو ڈارائی جاندہ ہے نہ روئی جاندی اکھاں چوں پانی بہائی جاندی آپ فرمان لگے میرے سیابیوں انہوں لے جاؤ انہوں پتھر مار کے انہوں ختم کر دیو نا صحابہ نہ لے کے ٹر گئے صحابہ نے کڑے چے کھڑیاں کر دیتا ایک صحابی رسول حضرت خالد بن ولید سب کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ ایک کون خالد سیف من سیوف اللہ خالد آئے کون خالد میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دی اے فوج دا جرنیل خالد اندے ہاتھ اندر ایک ہڈی آ گئی نام انہیں ہڈی پکڑ لئی اٹھ دی اے نشانہ پکا کے اس کرما والی دے سر چے مار دیں اے خون دا فوارہ چلیا اے حضرت خالد دے کپڑیاں تے خون لگ گیا کہن لگے نہ پاکے میرے کپڑے نہ پا کر دیتے نام اندیاں خبرہ میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم تک پہنچیاں آپ فرمان لگے بلا کے لیا حضرت خالد سامنے آ گئے آپ فرمان لگے خالد آج جملہ کیوں بولے آئی اوے خالد منو اللہ پاک دی غیرت دی قسم اندہ کھانچوں پانی بہانا اندہ رونا اللہ نو اینا چنگا لگے اوے میرا خالد اندہ اے اللہ کلوں ڈر کیا کھانچوں پانی بہانا اگر مدینے دے سارے گنے گاراں تے پہ جا اللہ سارے نو ہی معاف کر دے گا اور سونیا رویا کر واب کے علا خطیاتک حضرت عبداللہ بن عباس سب کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ کروڑوں بار رضی اللہ تعالیٰ عنہ ایک دن قرآن پڑھ رہے سن پڑھ دیاں اس مقام تے آئے وجام آت سکرات الموت بالحق وجام آت سکرات الموت بالحق اندہ ترجمہ بند ہے اوہ لوگوں موتی سختی پر حاکم اسرائیل نے ٹکرا کے پاش کر دینا اینا روئے اکھاں چو اینا پانی آیا لکھن والیاں لکھی ہے عبداللہ بن عباس اینا قرآن پڑھ کے روندے سن کی اکھاں دی بنائی کمزور کر بیٹھے سی اسی ایک دن نہیں روئے صحابہ نے کیاں کر کے بھی رومن تے اکھاں دی بنائی گواہ بین اسی گناہ کر کے بھی ہسنے عام رویا کر اکھاں جو پانی بہایا کر نبی علیہ السلام دا فرمانے پہلے زمانے اندر ایک کفل نامی آدمی بہت بڑا گنہگار ہے اللہ سانو سارے نو ہی معاف کر دے اللہ سی سارے گنہگاراں اللہ سانو سارے نو ہی معاف کر دے ایک کفل
دنے بھی گناہ کر دے رات بھی گناہ کر دے اندے دروازے تے ایک بی بی آ گئی آ کے دروازہ کھڑکان دیے آندھی ہوئی کی بھلے میرے نکے نکے بچے نے مینوں کچھ دے چھڑ میرے حال تے رحم کر اوے سونیا بعض دفعہ غربت انسانوں گناہ تک لے جاندی دعا کریا کر اللہ کسے نو اینا مجبور نہ کر دے اللہ کسے نو اینا غریب نہ کر دے بعض دفعہ غربت انسانوں گناہ تک بھی لے جاندی کی فلان دے بی بی اے تے تینوں پتہ ہی نا میں کی چاہنا اے بی بی کمبل لگ پئی رون لگ پئی اندے جسم تے پسینے چھوٹ گئے آندھی کی بلے میں کدی نہیں سی آنا مجبور دے طور تے آئیاں بچیاں دی خاطر آئیاں تے میرے حال تے رحم کر کی بلان دے بی بی نہیں تینوں گل میری مننی پہ گی ایک کرما والی روئی جاندی اکھاں چوں پانی بہائی جاندی کی بلان دے بی بی گل کیے حالے تو گناہ نہیں کیتا کمبل لگ پئی بی بی حالے تو گناہ کیتا نہیں تیرے پسینے چھوٹ پہنے بی بی میرے نال کی بنے گا میں دنے بھی گناہ کرنا میں رات بھی گناہ کرنا میرے نال کی بنے گا میں تے ایک دن نہیں رویا تو تے گناہ دا نا سن کی کمبل لگ پئی اے بی بیاں دی کی پلنگ چاند منٹاں دی لذت دی خاطر پتہ نہیں کنے سال جہنم دا بالن بننا پینا ہے کی فلان دے بی بی ایویں کر ہون مینوں میرے حال تے رحم کر دے میرے دروازے تو چلی جا میری دہلیز تے کھڑی ہو جا میری دہلیز تے کھڑی ہو کے اللہ پاک دے سامنے میریاں سفارشاں کر دے اللہ کی فلنوں معاف کر دے اینی گل کر کے چلی جا او میرے گداماں دے دروازے کھلے جنہ دل کر دے گلا لے جائیں پر جان لگے میرے بارے اللہ نو آکھی جائیں اللہ کی فلنوں معاف کر دیں ایک کرما والی دروازے تو باہر آئیں اور سونیا کدی کدی دو گھنٹے تین گھنٹے باز اثر نہیں کردہ جرا کسی اللہ کسی دی ایک بول چیو نہ اثر پا دیں کدی کدی کسی دی گل تین گھنٹے بھی مولوی باز کرن گل سمجھ اندر نہیں آندی راہ جاندیاں کوئی بندہ گل کرے اللہ دل دی دنیا تبدیل کر دیں ایک سردار لنگیا کدوں ڈرے دار لنگیا انہیں ویکھیا ایک بندے نے باہر لے کے لا دیتا میں مکان بیچنے انہیں جا دروازہ کھڑکایا مکان والا باہر نکلیا انہیں کیا کنے پیسے انہیں کیا 80,000 روپیہ انہیں کیا پاڑی 80,000 تے مکان خالی کر او ماڑا بندہ غریب بندہ کہندہ آندہ بھائی جان مینوں مہینہ ٹائم دے میں ماڑا غریب ہاں میں مکان دا انتظام کر لواں سردار نے ٹائم دے چھڑیا 27 دن لنگے یا 28 دن لنگے ایویں اچانک کی سردار دا گیڑا اس مکان دے اگوں دی لنگیا ایویں اچانک کسے کام لنگ پیا انہیں کی ویکھیا ماجرا اے مکان دے وچوں بچیاں دے رون دی آوازاں آ رہیاں نے انہیں دروازہ کھڑکایا بھائی خیر تے ایویں اندروں بچیاں دے رون دی آوازاں کیوں آ رہیاں نے اے مکان دا بچارا مکان والا اندروں باہر نکلیا آندہ سردار صاحب 2 دن باقی رہ گئے میں تیرا مکان خالی کرنا ہے میرے بچے رون دے پہنے کتھے جاواں گے اس بات نکے نکے میرے بچے رون ڈے سردار دے دل تے اثر ہو گیا آندہ جا نس کے جا بچیاں نو جا کے کہہ دیں رومن نام میں 80,000 بھی چھڑیا تے مکان بھی چھڑیا
جا جا کے بچیاں نوں کہہ دیں میں 80,000 بھی چھڑیا میں مکان بھی چھڑیا اینی گل کیتی او کرما والا چیخاں مار کے رون لگ پیا مکان والا سردار آندا بھائی ہن مینوں سمجھ نہیں آئی میں مکان بھی چھڑ دیتا ہے 80,000 بھی چھڑ دیتا ہے ہن کیوں رو پیا او آندا سردار صاحب رویا تاں واسطے ہائے تیرے ورگے چنگے لوگ بھی مٹی تھلے نپے جان کے روتاں پیام ہائے تیرے ورگے نیک لوکاں تے رحم کرن والے ایسا مٹی تھلے نپے جان گے ہائے تیرے ورگے بھی نیک لوگ مٹی تھلے نپے جان گے سردار دی اکھاں دے پانی آ گئے آندہ ٹھہر جائیں جیب چوں پیسے کڈیں جنہیں ہتھے پیسے آندہ بھی لے لے او بیچارہ آندہ سردار جی اگے تیرا بڑا احسان ہے اے منوں کادے پیسے دین دیں اے سردار بول کے آندہ کرما والے بڑیاں بڑیاں آوازاں سنیاں نے بڑے بڑے مولوی پر آج تک مینوں میری موت نہیں سی یاد آئی آج تک مینوں میری موت نہیں سی یاد آئی تیرے ایک بول نے مینوں میری موت یاد کروا دی تھی اوے کدی کدی معاملہ بھی بن جاندا ہی سونے کسے دی 2 منٹ دی آواز دل تے اثر کر جاندی تنا گھنٹیاں دی آواز کدی کدی اثر نہیں کردی اس واسطے ہر بندے دی گل سنیا کر دل لا کے پتہ نہیں کندی گل دل تے اثر کر جائے ایک ہی پلاندا بی بی تو چلی جا ایک کرما والی باہر نکلی دروازے تے کھڑی ہو کے آندی اللہ کفل نو معاف کر دے اللہ کفل نو معاف کر دے کفل نے وضو کر لیا کنڈی لا لئیے اوے تسی بھی وال سیکھو اللہ دے سامنے کھڑے ہو کے رومندہ او بنی اسرائیل دا کی پلے اسی تے پھر ان دے آخری پیغمبر محمد دے امتی ہاں صلی اللہ علیہ وسلم کنڈی لا لیندے وضو کر لیندے اللہ دے سامنے کھڑا ہو گیا رو پیا روئی جاندہ کفل نو گالی کونیاں روئی جاندہ ہے رو رو کے آندہ اللہ کفل معافی دے قابل نہیں پہلا اپنے آپنو مجرم ثابت کرن دے آئے اپنے آپنو گنہگار ثابت کرن دے آئے اللہ کفل معافی دے قابل نہیں اللہ کفل معافی دے قابل نہیں 3 بار آکھیا سو اللہ کفل معافی دے قابل نہیں چوتھی بار ٹھنڈا ہو کا پر کے آنکھیں سو اللہ میرے سونے اللہ جے تو معاف کرے تے تینوں پوچھن والا بھی کوئی نہیں 3 بار آنکھیں سو اللہ اکھاں چوں پانی بہایا کر 3 بار اکھاں چوں پانی بہا کے رو کے آنکھیں سو اللہ کفل معافی دے قابل نہیں ساڑھے بابے سمسامی میں آنکھیا سی بیت اللہ دی دلیز پڑھ کے آنکھیا اللہ تیرا در چھاڑ کتے جاواں میرے مالکا میرا کوئی نہیں ہو تیرے بنا سچے خالقا تیرا در چھاڑ کتے جاواں میرے مالکا میرا کوئی نہیں ہو تیرے بنا سچے خالقا ان ردینا ترکاری لاگے ہو لین دے تیرے بوے وچ بیٹھ کے اللہ رو لین دے کالا عمل نامہ ہی جوان تھی تو لین دے اللہ ٹھیک ہے میں تیرے بوے وچ پھابدا نہیں جڑا سجدہ تینوں لائق او میرا سجدہ بھی نہیں پر لڑی ہی جوان دی سامنوں پرو لین دے تیرے بوے وچ بیٹھ کے اللہ رو لین دے نعرہ تکبیر سستی اتار کے اپنے ہاتھ بلند کر کے نعرہ تکبیر
آواز نہیں آئی باواز بلند نعرہ تکبیر مسلک حق اہل حدیث علماء اہل حدیث مرکزی جمعیت اہل حدیث پاکستان اللہ سانو سب نو مکہ مدینہ وکھا دے اے میرا گلا خراب ہے بہرحال گزارا کروں اللہ جننے آئے نے مکہ مدینہ وکھا دے دلوں آمین جی آکھو کی ہوندہ اللہ ایک نوجوان سی وہ بیت اللہ دی دریز نو چمبڑ کے ایک دعا منگن دیا سی ان دی دعا بڑی میں نو چنگی لگی ہے نوجوان سی اڈیاں چک چک کے نا وہ دلیز نو ہاتھ لاندہ پی ہے اللہ ساڑی قسمت سے کر دے آمین آکھو جڑے چلے گئے نے وہ بھی بے تاب نے جڑے نہیں گئے وہ بھی بے تاب نے جڑے پھرا مارا ہے نے وہ اندنے اللہ کڑا ٹائم ہوئے اپڑ جائیے اللہ جننے آئے نے سب نو لے جائے اللہ وہ نوجوان اڈیاں چک چک کے ہاتھ پا کے نا دلیز کعبہ نو بیت اللہ ہاتھ پا کے دلیز نو تے ایک دعا منگن دیا میں نال کھڑا نا کان پنے بھی آندہ کی وہ آکھے یا اللہ یہ ایس تو اگے تھا ہے تے 10 میں اوتھے جا کے تنو منا لوں وہ بار بار جملہ یہی بولے یہ ایس تو اگے کوئی تھا ہے تے 10 میں اوتھے چلا جام اللہ دی قسم بیت اللہ تو اگے تھا ہی کوئی نہیں اس تو اگے تھا نہیں اللہ سب نو لے جائے میرے یار نے آکھے مکہ دے شر اللہ جننے آئے نے مدینہ وکھا دوں ربا کواری کعبہ تو وکھا دیتے تھوڑ تینوں کیڑی گل دی آمین تے آکھو ہو سکتا اللہ کسے دی آمین قبول فرما لیں اللہ ایک واری مدینہ تو وکھا دیتے تھوڑ تینوں کیڑی گل دی ٹھانڈ ساڑے بھی کلیجے وچ پال دیتے تھوڑ تینوں کیڑی گل دی رو رو منگام میں روز دعاواں اللہ تیرے لکھ لکھ ترلے میں پاواں حال ساڑے تے بھی اوے کرم کمال دیتے تھوڑ تینوں کیڑی گل دی اللہ اللہ جنہ راواں تے تیرے یار قدم ٹھکایا انہاں گلیاں نو اللہ چمکایا اللہ انہاں راواں دا دیدار کرا دیتے تھوڑ تینوں کیڑی گل دی اس مکے اندر چل دائے زم زم دا پانی اس پانی دی عجب کہانی اللہ زائیاں ہائے اللہ زائیاں تو رج رج پھیلا دیتے تھوڑ تینوں کیڑی گل دی معلوم زار نہیں ساڑے پلے ساڑا وس کوئی نہ چلے ساڑے سوتیاں نصیبانوں جگا دیتے تھوڑ تینوں کیڑی گل دی اللہ اسیں تیرے ہو کے سوالی لئی پھرنے ہاں جولی خالی ربا خیر ساڑی ساریاں دی چولی پا دیتے تھوڑ تینوں کیڑی گل دی ہر بندہ کلپی جاندہ ہے مکہ اللہ مدینہ وکھاوے ہر بندہ کلپی جاندہ ہے یہ میں گل ہے کہ پھر ویکھو تسی اللہ دی شان ویکھو جناب نبی علیہ السلام نے فرمایا کہ میرے باپ نے بیت اللہ بنایا ابراہیم علیہ السلام نے اللہ دا حکم ہے خلیل اعلان کر وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ حج واسطے آؤ یا اللہ میں اعلان کراں کنے کو بندے سن لین اللہ فرمان لگے او تیرا کم نہیں ایک باری کھو کے ہوکا لا دیں قیامت تک آن والے مسلمان کلپا میں دے آن ایک بارا کہہ تون دے بھی آجو ہن ہر کوئی کلپی جاندہ ہے کیڑا ٹائم ہوئے اوے سفیان بن عیینہ 11 سال دی عمر اس بچے دی
انج کر کے خانہ کعبہ چ انہیں پیر رکھیا نظر پہلی بیت اللہ تے پئی اے زمین دے سینے اے او بیت اللہ ہے جنہوں ایک واراں ویکھیا 90 سالاں دے اللہ گناہ معاف کر دیندا ہے سفیان بن عیینہ ویکھیا دے اللہ میں دعا منگن لگا حدیث پاک جی ہے بیت اللہ نو ویکھو پہلی بار تے جو دعا کرو اللہ قبول فرماندا ہے آندہ یا اللہ سفیان دعا منگن لگ گئے قبول فرما لی اللہ جب تک زندہ رواں ہر سال ہی حج کردہ رواں اے 11 سال دی عمر اس بچے نے دعا منگی 91 سال دی عمر فوت ہوئے بولو کنے سال زندہ رہے جننے سال زندہ رہے 80 سال ہی بیت اللہ دا حج کر دے رہے اللہ ساڑی بھی قسمت جے کرتے کیفل اللہ دے سامنے ہاتھ بن کے کھڑا ہو گیا دے اللہ کیفل معافی دے قابل نہیں ایک طریقہ ہے نا معافی لیندہ پہلے اپنے آپنوں مجرم ثابت کرن دیا ہے کہندہ مالکہ کیفل معافی دے قابل نہیں تے چوتھی بار آندے اللہ سونے آؤں کیفل جے معاف کریں تے تینوں پوچھن والا بھی کوئی نہیں اینی گل کردہ پہ آئے دا کلے جائی پھٹ جاندہ اکھاں جے پانی آگے آئے اللہ دے ڈر دی وجہ کر کے ایندہ کلے جائی پھٹ گیا ایندی جان نکل جاندی اللہ سامان تو جبریل نوں کہن لگے اوے جبریل لوکاں نے گلاں کرنیاں نے لوکاں نے صبح کہنا ہی کہنا چنگا ہو گئے اوے سونے نہ کسے تے فتوے لام او گندہ او جہنمی نہ ادھر اشارے کیوں کرنا اپنے آولے ویک بابے وارث شاہ نے بڑی کمال گل کی تھی آندھے وارث شاہ برا بندہ لبن ٹرے آم برا نہ لبا کوئی اوہ وارث شاہ کی دعا دے تن چے چھاتی ماری تے میتھوں برا نہ کوئی ادھر کی وینا کدی اپنے آولے ویکھیا کر آپ سرکار دا فرمانے مسلمان دے عیب نہیں نیکیاں ویکھیا کر سونے آم اپنے مسلمان پرا دم اے بگے نا بیان کریا کر ماڑی جی گل لب جائے سارے پنڈ چے گل پھیلا دینا ہے ڈر جا اللہ پاک دے غضب کولوں آمنہ دے لال ساری کائنات سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان آخر تے سنا دے اے بخاری دی حدیث آپ سرکار دا فرمان جن نے اپنے مسلمان پرا دم اے دنیا تے عیب اندہ گناہ ویکھیا اندے تے پردہ پا دیتا اے قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس بندے نو اگے بلا کے اللہ رحمت دی بکل چلے لین گے اللہ پاک فرمان گے فلانا گناہ کیتا ہی کہ نہیں اے فلانا گناہ کیتا ہی کہ نہیں آندھے یا اللہ کیتا ہے اللہ پاک فرمان گے کامبنا کیوں ہیں ان ڈرنا کیوں ہیں آندھے اللہ سونے آج میرے گناہ آج سارے آندھے سامنے کھولے جان گے اللہ پاک فرمان گے تو فلاں شہر اندر فلاں پینڈ اندر اپنے مسلمان پر آدھا ایک عیب ایک گناہ ویکھیا سی کہ نہیں اللہ جی ویکھیا سی اللہ پاک فرمان گے ان دیتے پردہ کیوں پایا سی اگے بیان کیوں نہیں کیتا آندھے اللہ سونے مسلمان دی عزت دا معاملہ سی میں ان دے عیب تے پردہ پا گیا اللہ پاک فرمان گے میں بھی تیرے عیباں تے پردے پا کے جنت الاٹ کر دیتی ہوں اللہ کہن لگے جبریل لوکاں نے گلاں کرنیاں نے جا کے دروازے تے لکھ دے اوے دنیا والے اے میرے کولوں ڈر کے رو پہ آئے ایندی اکھاں چ پانی آ گیا میں کیفل نو جنت الاٹ کر دیتی اللہ سانوں بھی اپنے کولوں ڈر کے اکھاں چ پانی بہان دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین ایک ساتھی نے آکھا ہے بابے میاں دے شعر سنا ایک گلا خراب ہے پھر کدی سنا روگاں وچوں رو گیا نو کھا تے جس دا نام غریبی
کنڈ وکھا کے لنگ جاندے نے رشتے دار قریبی روگاں وچوں روگیاں واللہ جس دا نام غریبی کنڈ وکھا کے لنگ جاندے نے دل دے یار قریبی دشمن مرے اوے خوشی نہ کریے سجنا بھی مر جانا دیگر تے دن گیا محمد اوڑک نو ڈوب جانا بیلی بیلی ہر کوئی آکھے ہوئے میں بھی آکھاں بیلی اس ویلے دا کوئی نہیں ہو بیلی جدوں جاسی جان اکیلی مرد ونگارے ہوئے کدی نہیں ہارے توجہ مرد ونگارے کدی نہیں ہارے اوے رہندے شیر مرے لے مرداں اتے آندے رہندے اوکھے سوکھے ویلے مرداں اتے آندے رہندے اوکھے سوکھے ویلے اوے چنگیاں دا تے ہر کوئی ہوندا تو مندیاں دا والی ایکو سہارا تیرے نام دا ساڈی عملوں جولی خالی بس کرو جی